اور ترٹے دل دا حکیم آؤ اے۔ سائیں، ول جملہ۔ ترٹے دل دا حکیم آؤ اے، لے کے پوڑیاں عظیم آؤ اے۔ روح تے دھڑکن نوں سانبھ رکھنا، سٹیج تے ہن ندیم آؤ اے۔ سنگتاں دے پڑ وچ سنگت دیاں او باہیں ادن توں لولیاں ہوئیاں۔ اوہدے منہ نفرت دی زہر دیاں اوراں جدن کرولیاں ہوئیاں۔ تے مڑ شکلاں من پھٹیوڑ دیاں انج وانگ بے ہولیاں ہوئیاں، جیویں دل مضروب دے زخماں تے کئی مرچاں دولیاں ہوئیاں۔ ضیاء کہ بندے لوڑ دے ہاں، بے لوڑے نہیں، کہیں لوڑ تے لائیں، تیری لوڑ لیا۔ استاد جی، کیا بات ہے۔ بندے لوڑ دے ہاں، کہیں لوڑ۔ ہاں، بندے لوڑ دے ہاں، کہیں لوڑ تے لائیں، کہیں لوڑ تے لائیں۔ اور پوی لوڑ کدائیں، دم حاضر ہوئی، ساتھوں نہ شرمائیں۔ تیری لوڑ دے ہاں۔ لجپال ندیماں ست پشتوں، لجپال ندیماں ست پشتوں، جا جا آزمائیں۔ تیری لوڑ دے ہاں، پوی لوڑ پہاڑ دے سینے چوں، ساتھوں نہر کھٹائیں۔ تیری لوڑ دے ہاں۔ واہ، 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 واہ۔ شاہ جی، بڑی لائن چھکی۔ واہ، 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 واہ۔ تیری لوڑ دے ہاں۔ اور میرا خیال ہے کہ حاضر وقت دے وچ ضرورت بھی ہے ماحول دے مطابق، تے مینوں تسی اسے نظم تے اجازت دینی ہے۔ میں تہانوں جی ہک دوہڑا سناونا ای نے، میرا من من کھاون جوگا۔ رلے تاک اچ تاک تجسس بنیا۔ سر صدقہ سمجھ کے واریا سر، ساری عمر جنہاں دی سنے۔ کوئی حکم ندیم نہ رد اوہنے، حد ہر دستور دے بھنے۔ تے ہتھ جوڑے نیواں سر کر کے، بئی جیندے کول فرمان پئے منے۔ اوہدی مرضی ڈکھدیاں زخماں تے گھتے لون یا پٹیاں بنھے۔ شالا جیوے جی کے سکھ مانے، میرے من من کھاون۔ شالا جیوے جی کے سکھ مانے، میرے من من کھاون جوگا۔ بد دعا نہیں دیونی، ہک دا ہک اے، وادھو درد ودھاون جوگا۔ تے ہسے ہاسے ڈھیر نصیباں توں۔ اگلی گل اے۔ شاید آج تہانوں سمجھ لگدی پئی اے میرے شعر دی۔ ہاں، اگلے دن۔ ہسے ہاسے ڈھیر نصیباں توں، مینوں روز رواون جوگا۔ بے جرم ندیم دے زخماں تے نت لون وگاون، نت لون وگاون جوگا۔ اور میری